نے بھی سمار کام کر دیا. پھر اصحاب رسول ازواج رسول اولاد رسول وہ اپنا اپنا مقام ہے. ہاں بھی گل کر میں رب کون ہے؟ بولو جی مولوی صاحب رب کون جی؟ ربی اللہ. جی اسی قبر تے اذان پڑھ رہے ہیں نا لوگ اذان قبر تے اذان پڑھ رہے ہیں جی آپ قبر تے اذان پڑھنے یہ ریزن بڑے بڑے علماء نے استدلال استخراج پیش کیتے رہے میں بھی حق رکھنا. قبر تے اذان تاں پڑھی دی ہے جب بندہ قبر وچ جاندا ہے تے شیطان وچ آ جاندا ہے شیطان قبر دے وچ ہوندا ہے. من ربو کا رب کون ہے فرشتے بدن وہ شیطان اشارے کر کے آندا ہے کہو میں تیرا خدا ہوں. یہ مسئلہ جی بڑا بڑا شیطان قبر دے وچ ہوندا ہے. وابی دے بندی شیعہ سنی سب نے لکھا ہے ارے کیا بے حسی شیطان نو من لے قبر وچ ہوندا ہے تے مصطفیٰ دا انکار کر چھڑیا اندے من ربو کا رب کون ہے وہ اشارے کر کے اندے میں تیرا رب ہوں کہو میں اسی اوتے کھلو کے کہدا اللہ اکبر گائڈ کریدا کہدا اے بے ایمان نو نہ کہ رب اے ساری آواز سننا 40 قدماں تک سننا جوتیاں دی آواز ا سن اے نو نہ رب آکھی کہو میرا رب ہو جڑا ساری کائنات دا مالک و مختار ہے. یہ ہے اذان پڑھنے کا قبر پہ ریزن. اذان پڑھن پڑھن مان ربو کا رب کون ہے گل کر بھائی جواب کی ربی اللہ رب میرا اللہ ہے رب میرا بولو اللہ ہے. انہاں کہے اللہ دا بندہ ہے بھائی تینو چھڑ دیو یہ نے منی اللہ نو اللہ کے سوا کسی کو نہیں مانا چھوڑو پر اللہ دا بندہ ہے یار اللہ دا بندہ ہے. ایم پی اے دا نام لیے بندہ تھانے چھڑ دین دے منسٹر کا نام لو بندہ دھن جان دے جے رب دا نام لے کے رب دا بندہ ہے چاہیے تے این فیتے او چھڑ دین اللہ دا بندہ ہے. انہاں نے اللہ دے بندے سارے نے دین پوچھو کیڑا ہے ماں دینوں کا دین کیڑا ہے بندہ جی دین میرا اسلام دین میرا اسلام ہن تے چاہیے تے مکھ کام مسلمان دا بندہ ہے انہاں کھلو جو